بلال نے کینجا کو عشق کیتے یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے حضرت بلال دے عشق دی برکت مل پوے گرامی قدر حضرات صحابہ کٹھے ہو کے آگئے بلال وہ اذان تے سنا جڑی نبی کو سنے دا ہمیں حضور دے وصال مبارک تو بعد حضرت بلال نے اذان دیوان چھوڑ دیتی ہے صحابہ نے عرض کی تھی بلال و اذان سنا آپ نے فرمایا دیکھو یار میں پہلے جڑے ویلے اذان پڑھ دا ہم اشہد ان محمد رسول اللہ احدہم میں کو سامنے کملی والے نظر آنے آج یار نظر نہ آئلا کلیجہ پھاٹوے سے کہیں آکیا ونیو حضرت امام حسن حسین کو بلا کے کہنا حضرت امام حسن حسین آئے اے او امام حسن حسین سرکار نے فرمایا انتما سیدہ شباب اہل جنہ و قرۃ عین اہل سنہ فرمایا حسن حسین تساں جنتی جوانے دے سردار ہی ہوتے اہل سنت دی اکھاں دی ٹھنڈک بھی ہو حضرت امام حسن حسین آئے نا حضرت بلال نے سینے نہ لایا تے آکھن لگے چاچا بلالو اذان تے سنا دے حضرت بلال صحابہ کو نہ کی تھی پر آپ حضرت امام حسن حسین کو نہ نہیں کر سکے حضرت امام حسن حسین فرمانے لگے چاچا بلال اذان سنا دے حضرت بلال نے نبی دے نوتریاں کو سینے نال لایا تے آپ نبی کریم دے ممبر دے سامنے کھڑے ہو گئے تے کنے جے انگلیاں پا کے اذان پڑھ دینے نہ ہو جوانو بلال دی آواز گونجے مدینے دیاں گلیاں دے اندر ٹر گئی نہ ہو جوانو مدینے دیاں گلیاں دے اندر قرآن مچ گیا لوگاں کو وجہ دیا گیا اج صحابہ کو نبی دا زمانہ یاد آیا صحابہ کو نبی کریم دیا غمخاریاں نظر آیا نہ ہو جوانو صحابہ کرام حضرت بلال کو جب پہ مار کے روندے نے حضرت بلال اذان پڑھ دے رہے نوجوانوں میں کتابیں جو پڑھے آئے پردہ دار کواریاں عورتاں دوڑ پیاں ماما تو دے پلے بچہ کو سٹ کے دوڑ پیاں نکے نکے بچہ نے دوڑ لا دیتے مدینے دیا گلیاں دے اندر لوگاں دیا دوڑا لگ گیا نکے نکے بچے ماما نو پوچھ دینے اماں بلال آگے کمری والے کڑا لوگاں کو نبی کریم دیا غمخاریاں نظر آیا نبی کریم دا پیار نظر آیا نبی کریم دا عشق بریاں گالی نظر آیا جڑے ویلے حضرت بلال نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ آپ نے ممبر اکھاں کھول کے ممبر والے ڈیٹا تے ممبر نبی کریم دا خالی نظر آیا حضرت بلال ڈٹے بے ہوش ہو گئے جڑے ویلے ہوش آیا تے اٹھنی بتے بے کے آکھدے نے ٹر گئے نے دلدار دلوں دے بتنا چک مہارا وہ جڑے بستے نظر آوے کنڈ دیتے جدیوں جڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں حضرت داتا علی حجمیری کشف المعجوب وچ فرمیندن کہ میں حضرت بلال دی قبر انور تے اتقاء بیٹھا تے اتھیں کر کئی باری حضور کو آن دیا ویندہ ڈٹھے پتہ لگا آج بھی اگر کہیں سرکار کو ملنا ہوئے تو میرا نبی اپنے بلال کنے مل جائے بلال کنے مل جائے گرامی قدر حضرات تے اون بچے